کرامت صحابہ، خلفائے راشدین، صدیق کی صداقت، فاروق کی عدالت، تشریف لاتے ہیں محترم جناب شاعر انقلاب، شاعر اسلام، محسن جناب جاوید اقبال راز صاحب، جو لمبا سفر کر کے تشریف لائے ہیں اور تقریباً سرزمین خیر پور پر پہلی دفعہ آئے ہیں۔ تو آپ حضرات اس انداز میں ان کے کلام کو سنیں کہ وہ یاد رکھیں کہ خیر پور میں بھی زندہ لوگ رہتے ہیں۔ اللہ آپ کا آنا قبول فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیرُ اِنَّکَ عَلیٰ کُلِّ شَیْءٍ قدیر۔ اہلیان خیر پور ڈامے والی جامعہ خیر العلوم، تمام موحد عاشق رسول، عاشق صحابہ، عاشق اہل بیت، بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم۔ اسٹیج پہ بیٹھی ہوئی تمام عظیم ہستیوں سے اجازت لے کر، خاص طور پر جناب حضرت محمد عبداللہ مفتی عبداللہ صاحب، جن کے حکم پہ میں آپ کے سامنے اتنے خوبصورت چہروں اور خوبصورت مزاج اور نظریے والے لوگوں کے سامنے اپنے خیالات کا اظہار کر رہا ہوں، ان کا انتہائی مشکور ہوں۔ اور بھائی کلیم اللہ صاحب، جناب سارے دوست جنہوں نے مجھے تاکید کی، جناب عبدالمجید صاحب، چند لمحوں کی حاضری ہے، امید ہے آپ قبول فرمائیں گے۔ تو میں ایک بیسکلی سرائکی شاعر ہوں، کچھ اردو میں لکھتا ہوں۔ سب تو پہلے میں تھوڑا ذوق چیک کرنے واسطے اور اس گل کا اندازہ لاؤن واسطے کہ میں تھوڑے درمیان اسٹیج تے کتنی دیر کھڑا رہ سکتا ہوں، میں ایک شعر پڑھساں، اس شعر تے تھوڑا ریئیکشن، تھوڑی آواز ایک تے فیصلہ بند کرے سی کہ میں اپنے موضوع نال انصاف کتنا کیتا، دوسرا میں نہیں پتہ لگ سی کہ میں 10 منٹ فرمنا ہے، 15 منٹ فرمنا ہے، زیادہ لمبی تقریر کرنے کا میں عادی نہیں ہاں، زیادہ گفتگو کرنے کا عادی نہیں ہاں۔ پہلا شعر میں پڑھدا پیا، شاعری دی صنف ایک توصیف جمال، حسن دی تعریف، ربیع الاول دا ویسے دوسرا رات ہے، دوسری چاند ہے، اس کی مناسبت نال میں شعر پڑھدا پیا۔ حسن دی تعریف، عاشق اپنے معشوق دی تعریف کرے، شاعر اپنے محبوب دی تعریف کرے، اس نو آدھے توصیف جمال۔ میں ایک توصیف جمال دا شعر پڑھدا پیا، اگر دل وچ اتر بنے تسی بولنا، مینوں پتہ لگ ویسی میں اپنے موضوع نال کتنا انصاف کیتا۔ اور مثال جہان دے اندر اس تو بد کے دوئی نہیں لبدی، اور مثال جہان دے اندر اس تو بد کے دوئی نہیں لبدی، بولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی، گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی، راز جمال کمال دے گشتے وقت پوچھ امی ایشا کولوں، جیڑی گھپ پنیرے چادی سونے اور یا سوئی نہیں لبدی۔ سلامت رہو، تھوڑی سمجھ رہو، بسم اللہ، سلامت رہو، بسم اللہ۔ اور مثال جہان دے اندر اس تو بد کے دوئی نہیں لبدی، گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی، راز جمال کمال دے پوچھتے بات پوچھ امی ایشا کولوں، جیڑی گھپ پنیرے چادی سونے اور یا سوئی نہیں لبدی۔ بسم اللہ، سلامت رہو، بسم اللہ، سلامت رہو۔ اور تیری بس بچ بہ کے مکے دا چھیڑو، چھیڑو سمجھے دے ہو، تیری بس بچ بہ کے مکے دا چھیڑو، امامت رتبے تے فیض ہو گیا ہے، امامت رتبے تے فیض ہو گیا ہے، تیرے ہوٹ لگیں تے یہ راز کھل گیا جو پتھر نو چمڑ بھی جائز ہو گیا ہے، تیرے ہوٹ لگیں تے یہ راز کھل گئے جو پتھر نو چمڑ بھی جائز ہو گیا ہے، جائز ہو گیا ہے، رتبہ بشر دا دو چاند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے، سدرہ نو زیرے کمان کر دیتا ہے، ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے، ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے، پوا کے خدا تینو تاج نبوت نبوت دا دروازہ بند کر، پوا کے سلامت رو، زندہ باد، پوا کے خدا تینو تاج نبوت نبوت دا دروازہ بند کر
ہے ہو سکتا ہے سورج نو سرد آکھاں یا شاید چٹا میں کہاں منے سا میں ممکن انسان ہاں پاسبل ہے میں کسی وقت آکھ دے ماں کہ سورج ٹھنڈا کسی وقت میں آکھ دے ماں کہاں چٹا لیکن ایک گل سنو خیر پور دے مسلمانوں ہو سکتا ہے سورج نو سرد آکھاں یا شاید چٹا میں کہاں منے سا نبی دے ثانی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نہ منے سا نبی دے ثانی دے بارے سوچن بھی ہے ناممکن میں نہ منے سا راز میدا اٹل ایمان ہے تو قادیانی دی گل کرے میں میرے نبی دا جو کلمہ پڑھسی نبی میں عیسیٰ نو تا منے سا میرے نبی دا جو کلمہ پڑھسی نبی میں عیسیٰ نو تا منے سا نبی میں عیسیٰ نو تا منے سا اور میں مختلف فولڈر جو تھوڑے شیئر سننے لگے ویسا جس شیئر نو جیڑا میرا ایمانی نظریہ پسند آوے میرا بولتے لگے ویسو میں ایک اور نظریہ پیش کر رہا ہوں حسین بیٹھے نبی دی کان تے حسین لاوے تو سجدہ مکے حسین بیٹھے نبی دی کان تے حسین لاوے تا سجدہ مکے طویل سجدے تا کر دل چوں اثر مٹاوے تا سجدہ مکے آج بھی کربل دی خاک تو سر حسین چاوے تا سجدہ مکے وہ آپ آوے تا سجدہ مکے یا جان جاوے تا سجدہ مکے اور جمیل آپے جمال آپے اور فتان دا کمال آپے حسین دی کیا مثال دے ماں حسین اپنی مثال آپ حسین دی کیا مثال دے ماں حسین اپنی مثال آپے اور اگلے شیخ دی داد میں شک نہ دے آئے میں نے پتہ جتنی داد خود بخود نکلا سی ایک خود داد ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے کچھ لوگ خود داد انہوں دی سوچ محدود انہوں دی عقل محدود انہوں دا عمل محدود خود دان دے کیا حدود دربار دا ایک خود دان ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں بس دی پورات سدے سن پہ دی پورات سدے سن پہ ای توتے کے کر سکتے ہیں جن راز مقدر ازلاں تو ہن ستے کے کر سکتے ہیں جن سب بھی کچھ نہیں کر سکیا او دا کتے کے کر سکتے ہیں سلامت رہو ایک خود ہے جی سلامت رہو ضرور ایک خود ہے دان ایک دائرے وچ ہن جتے کے کر سکتے ہیں بس دی کو رات سدے سن پے ای توتے کے کر سکتے ہیں جن راز مقدر ازلا تو ہن ستے کے کر سکتے ہیں جن سب بھی کچھ نہیں کر سکیا او دا کتے کے کر سکتے ہیں مصطفیٰ کے ہم سفر لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرنے لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرنے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے مکس نہیں کرنا چھانی لامنی ہے تے چھانی لامنی ہے جنگوی تے اعظم دارے کالی ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے حسنین دی نوکری تے حیدر کا دفاع کرنے حسنین دی نوکری تے حیدر کا دفاع کرنے عثمان دی عظمت دا ہر طور حجا کرنے ایک نام عمر گھن کے شیطان دفاع کرنے ایک نام عمر گھن کے شیطان دفاع کرنے رنگ راز بٹائیں دے ہوئے میں چہرے بھی پڑھ گننا صدیق دا نعرہ لا نسلہ دا پتا کر صدیق دا نعرہ مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر جیڑا حق نہیں مندہ حیدر نو جیڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز امت دا منکر ہے وہ بشر جا دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا وہ سچ زمین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا وہ سچ زمین تے نہیں آیا تا میں آتا نا ہر کہیں دا اپنا ہوندہ ڈھانگ تے ڈھو ہے کسے ڈھانگ تے ڈھو دوں میں کافر نہیں آتا اے امن پسند ملک ہے اے امن پسند قوم ہے میں کوئی فتوہ نہیں دیتا کوئی کافر نہیں ہے ہر کہیں دا اپنا طور طریقہ ڈھانگ تے ڈھو ہے کوئی نماز پڑھے ہاتھ بن کے نماز پڑھے ہاتھ چھوڑ کے رفع یدین کرے نہ کرے ہر کہیں دا اپنا ہوندہ
گروہ ہے کسے ڈھنگ تے ڈھونوں میں کافر نہیں آتا کسے نال ذاتی نہ کوئی اختلاف ہے کسے ہک جدونوں میں کافر نہیں آتا سمجھتے جو بکھرا گروہ ہے کہ بکھرے گروہ نوں میں کافر نہیں آتا جیڑا کلمہ پڑھ دے مسلمان ہو دے کسے کلمہ گونوں میں کافر نہیں آتا مگر اے ناممکن ہے سوری تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچان کھاں جیڑا کتا بھاکی ابو بکر تے رسا سن کے میں مسلمان جیڑا کتا بھوکی ابو بکر اتے خیر پورا لیاؤ جیڑا پہلے مومن نہ مننے ہیں دستا اس نے کہ میں مسلمان آکھا نہ مننے صدیق دی شان ہے جیڑا عمر دا نافرمان ہے وہ بشر بھی مسلمان ہے میں نہ منے دا میں اور کچھ کلا میں نہ منے دا تاریخ دے منہ تے ہاتھ مار کے تاریخ نو جھٹلا کے جھوٹی تاریخ نو جھٹلا کے ایک میں نہ منے دا گل جیڑی کہ وہ سرور کل کائنات ہے او دے نال خدا دی ذات ہے دے عمر دا کلم دباتے میں نہ منے دا دے عمر دا کلم دباتے میں نہ منے دا اگلی گل جڑی میں نہ منے دا کہ منگے اپنا حق زارا ہے جیندہ خامن شیر خدا ہے من دیو شیر خدا من دیو وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے جسے تقسیم کرنے دے جسے جتنا لٹانے دے محمد ایک خزانہ ہے علی ہے جس کا دروازہ یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے دے یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے دے خزانے تک نہ جانے دے مگر اپنا حق زارا ہے جیدہ خامن شیر خدا ہے ایک طبقہ آخدہ ہے نعوذ باللہ نقل کفر نہ باشد ایک طبقہ آخدہ ہے خاتون جنت فاطمہ الزہرا زوجہ شیر خدا دوتے حضرت عمر نے تشدد کیتا ہمارے ہاں تھوڑا دل منے دا ضمیر منے دا ایمان منے دا نہیں منے دا تو سنی دا جواب سننا حضرت دی تصدیق نال علماء کرام بیٹھے قدر دی گل سمجھاون لگے میں ذرا غیرت مند مسلمان سمجھا پیا گل میں اس گل دا جواب دیندا پیا تاریخ دے منہ تے التھم رہندا پیا غیرت مند مسلمان سن سی کہ سوچ کے دے تبارہ سازی دی وہ نوسی یا میں نہ ہو سا یہ سوچ کے دے تبارہ سازی دی وہ نوسی یا میں نہ ہو سا نبی دے یاران دے نال بالکل درو نوسی یا میں نہ ہو سا نفسیاتی مریض ذہنی امبو نوسی یا میں نہ ہو سا فساد امت دراز مجھے بھیجو نوسی یا میں نہ ہو سا اے مجمع بازو بادشاہ نو آکھو میری بیوی دیات اٹھاوے علی دا نوکر ہے کہ میٹے جو نوسی یا میں نہ علی دا نوکر ہکے منٹے چھے اے مجمع بازو بادشاہ نو آکھو میری بیوی دیات اٹھاوے علی دا نوکر ہکے منٹے جو نوسی یا میں نہ سا منگے اپنا حق زارا ہے جیندہ خامن شیر خدا ہے ونی اس تا حق کوئی کھائے میں نہ منے دا اور اگلی گل جڑی نہ منے دا کہ بے کول تاریخ گھڑے سی امی عائشہ تے تہمت لے سی کوئی آکھے جنت ویسی میں نہ منے دا جیڑا بندہ نہیں منے دا نا ہاتھ مان کے آکھے میں اور امی عائشہ دے تقدس دی قسمیں میں امی عائشہ دے شان نہیں انہوں دی عقیدت واسطے ایک نظم پڑھتا پیا امی عائشہ دے تقدس دے نظم پڑھتا پیا نظم عنوان پسند آوے تو سبحان اللہ سو میرا دل کرے سی کہ میں نظم کھول کے سناواں نظم عنوان ہے نبی دا بستر نبی دا بستر ہے پاک بستر کوئی شک ہے شک کوئی نہیں لیکن حد بھی کوئی نہیں کتنا پاک پتہ بھی کوئی نہیں پیمانہ کوئی نہیں لیکن میں شاعرہ میں پیمانہ مقرر کرنا میرا پیمانہ پسند آوے میرا پیرامیٹر پسند آوے میں دسے دا پیا پاک کتنا اگر پسند آوے بولو میں پتہ لگنا چاہیے میں موضوع نال انصاف کتنا کیتا اے پاک بستر ہے پاک کتنا کہ جتنا کعبہ اے پاک بستر ہے پاک کتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک ہے اے پاک بستر ہے پاک کتنا کہ جتنا جیدہ دماغ پاک ہے جتنا جیدہ ڈی این اے ٹیسٹ کرا کے نو جتنا جیدہ دماغ پاک ہے ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودہ بھی سہ نہیں سکتا ام حبیبہ حضور دی بیوی ہے او دا والد زمانہ جہالت کفر دی حالت اس نے ملن آیا بیٹی بستر تھپڑ لا دی
باپا دا بیٹی والدین آمن تو بچیاں بسترے بچھا دنیاں تو تھپڑ لگ گئی ہیں. جواب سننا مومنہ دا آج دے دور دے کافرن جواب ہے کہ مومنہ آکھ دیئے بابا اے نبی دا بستر پاک تے تو پلیت ہے. ام حبیبہ دا جو عقیدہ وجود پیودا بھی سہ نہیں سکدا کہ جہنے دل ایمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکدا. جہنے دل ایمان کائی نہیں نبی دے بستر تے بہ نہیں سکدا. ایتا ہے ام حبیبہ دا عقیدہ کہ خدا دی غیرت نبی دی ہاتھ والی روٹی آگ تے پکڑ نہیں دینا. نبی دی ہاتھ والی روٹی آگ تے پکڑ نہیں دینا. نبی ہے نبی دے سائے تے بھی کہے نو قدم رکھن نہیں دینا. نبی دے سائے تے بھی کہے نو قدم رکھن نہیں دینا. جتھے نبوت ہے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں. جتھے نبوت ہے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں. جتھے نبوت ہے ٹھکانا شیطانیت دی رہائش کوئی نہیں. نبی دی بستر تے ذرہ بھر دی غلاستان دی گنجائش غلاستان دی گنجائش کوئی نہیں. اے پاک بستر ہے جتھے ہوئے نبی تے رب دا کلام اتر دے. جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام اتر دے. جس بستر تے ہوئے عائشہ تے بھی سلام اتر دے. نہیں جی نہیں میں تو ہو نہیں سکتا اصول نسبت بنی منیا نبی دے بستر دی کر کے گستاخی آکے مومنہ منی منیا. بے کول تاریخ گھڑے سی امی عائشہ تے تومت لے سی کوئی آکھے جنت ویسی میں. اور اگلی گل جڑی میں نہ مننا کہ اللہ پاک نو جیتے مان جنو نبی ستارے جانے. اللہ پاک نو جیتے مان جنو نبی ستارے جانے. او لڑن حکومت کان میں ایک گل ذہن تے رکھنی ہے. وہ لڑن حکومت کان ہے. اشارہ رکھنا میں کہنا پیا. ایک بندہ مرد کلندر تے دربار تے ون کے آکھدا پے انہوں پتہ بھی ہے انہوں نے ہونا کیویں سننا جواب میں سننا میں حالات حضرت ایک اشارہ کرنا پیا. سوشل میڈیا دا تلک رکھنا روک بیٹھو کہ سائن میں آؤ کرن دا ول بدبخت بلن سکھلایا کہ سڑک کھل کے راست عارف بھی نہیں شاید تینوں کروایا کہ سارے کھل کے راست تعارف بھی نہیں شاید تینوں کروایا کہ اینا مطلب لا الہ تا اتھے لا الہ پڑھایا کہ اینا مطلب لا الہ تا اتھے لا الہ پڑھایا کہ اے من غلام صحابہ دا دست نگمان بڑھایا کہ حنیف قریشی عرفان شاہ اے من غلام صحابہ دا دست نگمان بڑھایا کہ کوئی در دروازہ نہیں ملنا. شہنشاہ نقوی کوئی در دروازہ نہیں ملنا کہ روشن دان جو دفعہ تھی امام معاویہ مان اپنا نہیں تھا پاکستان جو دفعہ کوئی در دروازہ نہیں ملنا. میں ضرور مقرر کہتا پیا کیوں نہ کافر و منافق تیرے نام پہ چونکے تو وہ ستارہ ہے جسے دیکھ کے کتا بھونکے. سائن میں آپ کرن دا ول بدبخت بلن سکھلایا کہ سڑک کھل کے راست عارف بھی نہیں شاید تینوں کروایا کہ اور انہا مطلب لا الہ تا اتھے لا الہ پڑھایا کہ اے مول غلام صحابہ دا دست نگمان بڑھایا کہ کوئی در دروازہ نہیں ملنا کہ روشن دان چو دفعہ تھی امام معاویہ مان اپنا نہیں تا پاکستان چو. سائن بھوکن آلے ہوتے دنیا لانت ڈھونڈی راسی جینو رزوی دھر دھر کی تھی انہوں دھر دھر ہو دی راسی. امام معاویہ مان اپنا نہیں تا پاکستان چون دفعہ تھی ٹائم تھوڑا میں مختلف فوٹو شیئر فوٹو دا ویسا میں ایک اور موضوع شیئر دا پیا. حضرت صاحب رہے میں آخری پہن حالات حاضرہ میں حالات حاضرہ سننا کہ سارے مچھڑے کے سائی کعبہ ہے ساری سجدے عذاب و مل پاؤں دے اصل لو محفوظ دے کاری یہاں ساتھے ورکا کھل پاؤں دے. اصل لو محفوظ دے کاری یہاں ساتھے ورکا کھل پاؤں دے. اصل آپ مہارے عموم کریے ساڑھے نال مقدر جل پاؤں دے. اصل راز مریدہ مدنی دی اصل تل پاؤں رب تل پاؤں دے. اصل راز مریدہ مدنی دے اصل تل پاؤں رب تل پاؤں دے. میں دعویٰ کی دکھلا اصل تل پاؤں رب تل پاؤں دے. اصل ڈاک میں اللہ سارے نال میں دا میں دعویٰ کیتا دلیل دے ساں ثبوت دے ساں. اگر میری دلیل اور ثبوت پسند آوے ویلڈ ہوئے کنفارم ہوئے تو میرا ساتھ دینا کہ میں موضوع نال کتنا انصاف کر رہا ہوں. شیر میں اچھا کہ اصل راز مریدہ مدنی دے اصل تل پاؤں رب تل پاؤں دے. 20 سالہ درسہ کو عرصہ تا نہیں قومہ دی زندگی دی وچ
20 سالہ عرصہ وہ عرصہ تا نہیں، ایک مکمل زمانے نو پھر آ گیا، ایک مکمل زمانے نو پھر آ گیا، جے زبر تھی بنائی وہ زبر تھی گیا، جے زیر آ بنائی وہ زیر آ گیا، تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی، تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی کہ منافق دے پوچھل تے پھر آ گیا ہے، آؤ دلی تو کتنا دیکھو کر سنو، ہائے وہ شیر آ گیا ہے، ہائے وہ شیر آ گیا ہے، آؤ دلی تو کتنا دیکھو کر سنو، ہائے وہ شیر آ گیا ہے، ہائے وہ شیر آ گیا ہے، ہائے وہ شیر آ گیا ہے، ہائے وہ شیر آ گیا ہے۔ اور دور حاضر دی خوشخبری سن دوستا، دور حاضر دی خوشخبری سن دوستا، اللہ رسی چھکی، اللہ رسی چھکی، امتحان آ گئے، نالے امریکہ انڈیا بھی نستا بیدے کیوں جو کابل دے بھی طالبان آ گئے، نالے امریکہ انڈیا بھی نستا بیدے کیوں جو کابل دے بھی طالبان آ گئے، آؤ لنڈے دے لبرل ملازہ کرو، آؤ لنڈے دے لبرل ملازہ کرو، اتو لاش پاش دے بچو سوچا ماری آلے، اپنے آدھی حارات نچڑ آلے، غیر دی جت معمولی تے تاڑیاں آلے، اٹھ کے دیکھو ہوا شہزادے تا نہیں، اٹھ کے دیکھو یہ ہوا شہزادے تا نہیں، ڈٹھی چگیاں تے غاراں پہاڑیاں آلے، جتیاں ٹوٹیاں ہویاں، کپڑے پاٹے ہوا پگڑی آلے، ہوا داڑی آلے، جتیاں ٹوٹیاں ہویاں، کپڑے پاٹے ہوئے، ہوا پگڑی آلے، ہوا داڑی آلے، نائے منہندے جو ملا عمر آکھدائی، 313 تو لشکر ہرا جان دے، اجنبی دے غلامہ دے ساتھ چھوڑے عباس چڑیا تو اللہ مرا، نائے منہندے، نائے منہندے جو ملا عمر آکھدائی، 313 تو لشکر ہرا جان دے، اج عمر دے غلامہ دے ساتھ چھوڑے، اج عمر دے غلامہ دے ساتھ چھوڑیا، باس چڑیا تو اللہ مرا جان دے، اور تجزیے مشورے فیصلے پوچھتیے، تجزیے مشورے فیصلے پوچھتیے، ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں، ساری دنیا نو شیشہ دکھایا اس کے نہیں، یہ دنیا دلیرہ دے قدمہ تلے آگے قدمہ دے تلے بہایا اس کے نہیں، یہ دنیا دلیرہ دے قدمہ تلے آگے قدمہ دے تلے بہایا اس کے نہیں، نفرتاں لانتاں نالے گم نامیاں بستلادہ مقدر بنایا اس کے نہیں، اور جو اپنی حکومت پر جائدہ ودائی اس میں غیرت رو دار دار اڑایا اس کے نہیں، اور جو اپنی حکومت پر جائدہ ودائی، اور جو اپنی حکومت پر جائدہ ودائی اس میں غیرت رو دار دار اڑایا اس کے نہیں، دار دار اڑایا اس کے نہیں، آج سچے دا فرمان سچا تھیا، آج سچے دا فرمان سچا تھیا، دن پھریندہ ہے بندیت پھریندہ پہ، دن پھریندہ ہے بندیت پھریندہ پہ، ہسپتالک مشرف تا چڑتا پہ دے ملا حکومت کرینا پہ، دن پھریندہ ہے، نعرہ تکبیر، مجاہدین اسلام، مجاہدین افغانستان، آج سچے دا فرمان سچا تھیا، یہ پھریندہ ہے بندیت پھریندہ پہ، ہسپتالک مشرف تا چڑتا پہ دے ملا حکومت کرینا پہ، دے ملا حکومت کرینا پہ، اور آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے، آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے، کر جو جانا سپرد وطن چھوڑین، بم گولے میزائل ریزی کٹر، کر تیری کاروائیاں دفن چھوڑین، تیرے سارے ڈرونا دی ایسی تیسی، تیرے سارے ڈرونا دی ایسی تیسی، پوری مغروریاں پیڑتے بھن چھوڑین، جو پٹھانا دے بالا دیتے چڑھے میں نپی کا جہازہ دے بھن چھوڑین، تیرے سارے ڈرونا دی، بسم اللہ سلامت ہو، آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے، آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چمے، کر جوانیاں کر عمر جو دفن چھوڑین، اور بم گولے میزائل کے ڈیزی کٹر، کر تیری کاروائیاں دفن چھوڑین، کر تیری کاروائیاں دفن چھوڑین، اور تیرے سارے ڈرونا دی ایسی تیسی، تیرے سارے ڈرونا دی ایسی تیسی، پٹھانا واسطے کہ نعرہ ہونا چاہیے، تیرے سارے ڈرونا دی ایسی تیسی، پوری مغروریاں پیڑتے بھن چھوڑین، جو پٹھانا دے بالا دیتے چڑھوں نہ پی کا جہازہ دے بھن چھوڑین، اور راز تاریخ خود نو درہیں دی راسی، راز تاریخ خود نو درہیں دی راسی، اے فنا سب سیانے اخیر آخ دن، اے فنا سب سیانے اخیر آخ دن، بڑھ گئی ساری یورپ کی ٹیکنالوجی انولا کل شہن قدیر آخ دن، بڑھ گئی ساری یورپ کی ٹیکنالوجی، راز تاریخ
خود رو رہتی راسی اے فنا سب سیانے اخیر آخ دن بڑھ گئی ساری یورپ دی ٹیکنالوجی انہلا کل شائن قدیرہ اور آخر تے میں فرمائش ہے دوستہ دی ایک نظم دی انشاءاللہ مقدر ملاقات ہوئیاں تو مزید سنے دے سام ایک شعر ایک کشتی واسطے ایک نظم ایک کشتی واسطے کیا اس دی انفراد دی یدہ کافی ہے جواز نہیں کیا اس دی انفراد دی یدہ کافی ہے جواز نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز نہیں کوئی بھی حق نواز نہیں نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی نہ اس نے کوئی مفہمتی ازالیاں دی لوڑ آئی نہ معتبر سیاستی حوالیاں دی لوڑ آئی صحابہ دے غلامہ تے جیالیاں دی لوڑ آئی نہ گرمینہ دی لوڑ آئی نہ ڈالیاں دی لوڑ آئی نہ گرمینہ دی لوڑ آئی نہ ڈالیاں دی لوڑ آئی گالے جے انصاف دی تو ہم نہ ناراض نہیں جو حق نواز تو بعد بات کوئی بھی حق نواز اور جناب عبد العزیز صاحب نے حکم دیتا ہی ایک موضوع دی طرف میں آ رہا ہوں جس طرح حضرت صاحب نے فرمایا کہ سانح سائیوال دے چند معصوم لوگ جا رہے ہیں بچے والدین سی ٹی ڈی ایل مار دیتے بچے بچ گئے والدین مارے گئے لیکن ہویا کہ اس تو بڑا ظلم کیوں ہویا کہ عدالت نے تیزی نال کاروائی سمیٹی اور ملزمان نو مجرمان نو باعزت بری کر دیتا تے خیر پورا لیو جس مقتول دا قاتل نہ ملے وقت دا حکمران قاتل ہوگا وقت دا حکمران قاتل ہوگا میں احتجاج کرنا پہ حسینی سٹیج تے کھلو کے مظلوم دا ساتھ دینا ظالم دا رکھنا میں احتجاج کرنا پہ میرے احتجاج نہ رل بینا اپنا حق ادا کر دینا میں احتجاج کرنا پہ انہوں معصوم بچے واسطے انہوں نے انصاف واسطے کہ جتوانی مظلوم ٹکر مارن کو عدلیہ جائی دہلیز بنائے جتوانی مظلوم ٹکر مارن کو عدلیہ جائی دہلیز بنائے یا شہر میں گنگا کر چھوڑے کوئی پیرنی ناخ تعویز بنائے یا شہر میں گنگا کر چھوڑے کوئی پیرنی ناخ تعویز بنائے تیری ماں نو کینسر ماریا ہے تے ہسپتال بنایا ہے تیری ماں نو کینسر ماریا ہے تے ہسپتال بنایا ہے تیری ماں نو پلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنا تیری ماں نو پلسا ماریا ہے تو دسو کیڑی چیز بنائے وجہ کیا ہے وجہ ہے کہ نویں دور دی مالکے لالی اوہ چور پرانے چالی نویں دور دی مالکے لالی اوہ چور پرانے چالی انقلاب دی ماچس خالی کام دی ہجوی تیری کائی نہیں خان دی ہے تبدیلی کائی نہیں ایسا وجہ کیا ہے صورتحال میں ایک بالکل پرفیکٹ مثال دینا ایک ہی جگہ ایک بادشاہ آئی بڑا خدا ترس تے اتھے کیا ہویا رات ہی جاگتا بیٹھا ہی گدڑ کوکے بادشاہ آکھیا گدڑ کیوں رونے وزیر آکھیا بکھے بادشاہ آکھیا انہاں کھانا تقسیم سویرے کر دے گیا لیکن ہمیں سکیم شروع کر دیو کوئی بھوکا نہ سوئے سویرے کی ہویا کھانا تقسیم کر کے تھا فواد چودھری اور آپس ہے دوسرے دن کی طرح بات کوکے بادشاہ آکھیا ہون کیوں رونے انہاں آکھیا ہون رونے دی سردی لگ دی ہے تے کپڑے کونے اس آکھیا سویرے کپڑے تقسیم کرو شہزاد اکبر اور سویرے آپس ہے تقسیم کرو تیسرے دن کی طرح بات سننے بات کوکے اس آکھیا بھائی کھانے مل گیا کپڑے مل گئے ہون کیوں رونے بڑے چلاک وزیر ہیں شیخ رشید انہوں نے روندے نہیں جی اے نعرے مرے دے پہن تے آدھے عمران خان دے جلسے چاج میرے نچنے نو دل کرتا سیم صورتحال ہے لیکن میرا مقصد کوئی سیاسی نہیں آئی میں نظم کی طرف لے آیا نظم سنیے دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے جس کے ایک ہی خط کے ڈر سے درجہ حکمر بیٹھتے ہیں تم کیا جانو تبدیلی اس کو کہتے ہیں تم کیا جانو تبدیلی اس کو کہتے ہیں اور ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے ایک ہی قانون کے سائے میں نوکر مالک رہتے ہیں تم کیا جانو تبدیلی اس کو کہتے ہیں اور
ख़त्म न होती, ज़माना पढ़ता उमर का कलमा, और लाखों मील अकेली चलती औरत उस ज़माने में। उसको देखे किसके पास थी जुर्रत उस ज़माने में, उसको देखे किसके पास थी जुर्रत उस ज़माने में। बेशक बाप गवर्नर भी हो फिर भी कोड़े सहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। और कैसर और किस्रा की सुपर पावर को ललकारा था, कब कपाती धरती पर जब उसने कोड़ा मारा, थम गई थी कांपती धरती, कहने वाले कहते हैं। तुम क्या जानो तब्दीली, तब्दीली इसको कहते हैं। आखिरी सब्जेक्ट, किसी मुर्दाबाद को जिंदाबाद नहीं कहता, काबिले शर्म को काबिले दाद नहीं कहता। चाहो तो लगा लो कोई दफा पे मुझ पे, मैं गुलामाबाद को इस्लामाबाद नहीं कहता, मैं गुलामाबाद को इस्लामाबाद नहीं कहता। इत्था जो इंसान आबाद आ उनके विच शैतान आबाद आ, दानमान में हरामाबाद आ, तेरा ना इस्लामाबाद आ। पूरे मुल्क के चोन लुटेरे हीजा मल के बैठे डेरे, राती दी लुटेदे रह गए, गिरजा हाथ टुंडेदे रह गए, बन बन खादन कोटे करके मुल्क नु टोटे टोटे करके, कदी लाज शर्म चा बेचन, अड्डे बेचन, बम चा बेचन, ना दी भी लजपाली का ही नहीं, एक भी कम हलाली का ही नहीं। हर एक दौर में खोटे सारे, गड़े घोड़े लोटे सारे, एक भी नहीं हमदर्दी आला, अचकन कोट जबरदी आला, एक नादी नानी डाडी, एक भाई तू हिलफात फराडी, नादा फरकाई, उन्ना ग्रेसन, मेहता आदे मुस्तूद देसन, साकू आम ते खाम जड़न दिन, जर खरीद गुलाम जड़न दिन, जर दे नशे भोगते रांदन, खाने रांदन, भोगते रांदन, मैं ही शहर कुत्ताने नेनन, इस दा एक ऐप नेनन, अपने सोने नाम आली गल, एक ताजा इस्लाम आली गल, तू ता खुद से बेफरियाद है, बात भी तू इस्लामाबाद है। ठगा दे शहर के अंदर आया एक मजनून कलंदर, ठगा दे शहर के अंदर आया एक मजनून कलंदर, येड़ा हर तू बाखर सीधा एक भी आई पे लाखरी सीधा आई, हर गरीब दे सिद्धी चाह आजम तारे गुस्ताना, हर गरीब दे सिद्धी चाह आजम तारे गुस्ताना, उदा खुद किरदार गवाह, दामन शीशे हार सफा, एक कुछ इल्जाम खरा, ही गालू बदनाम खरा, अकदी गालते डट मैदा आइटम बम पर फट मैदा, अकदी गालते डट मैदा आइटम बम पर फट मैदा, जालिम नाल बना खड़दा, अख दे विच अटपा खड़दा, बहुत को नाल लाइट उड़दा, जान तली ते चाहता, शेर दी आठ झड़प पाई उसदी, मच्छी आठ तरफ पाई उसदी, मिशन दी खातिर भजदा रहंदा आई, बदल बन के गजदा रहंदा आई, बिजली आकू गड़कदा रहंदा आई, कुफर दी आंखें रड़कदा, सोना बंदा आई, सोने कमस कौम के सीने सांचे कमस, हर गम सीने भरदा वेंदा आई, दिल के विच उतरदा वेंदा आई, हूं दरवेश तरस कमाया, जान चुटुर के तय वाला है, हूं दरवेश जो तरस कमाया, जान चुटुर के तय वाला आया, तय को कुदरत फल चलाया, उस तरह के गल चलाया, हंस के दस जनून चले तस, तेरी खाक ते खून चले तस, अपना पूरा खाब चकी तस, तय को भी कमजाब चकी तस, उस लीदा तू काबिले दाद है, जिंदाबाद पैंदाबाद है, तू आजम तारिक दी याद है, हूं तू वाकई इस्लामाबाद। घंटा पूरा करो हजरात हूँ ओवर टाइम सही है। अच्छा ओवर टाइम मेरा भी है, ओवर टाइम तुम्हारा भी है, हो सकता आप सब काफ़ी देर से बैठे हो, तो एक इलाके चो ना एक पीर साहब लगे मैंने ते नाल चले हैं, वो बस्ती वाला आके हजरत साहब दुआ करो बारिश को नहीं हुई, पीर आख्या कि मैं ना उधारी दुआ नहीं करता, हुणे खिदमत करो अज बारिश आस, उन्हें खिदमत की, बकरे खवाए, हलवे खवाए, सीएं खवाइया, ते उन्हें आख्या पीर साहब आके तुम सह बनो, वो सह गए, राती आध रात तेरे पीर साहब ना अपने चेले ना तो उठियो, खादा हलाल करो, ए पानी भरो तो सारे तुरका करो, और सारी रात खूह तो पानी, नलके तो पानी, खूह तो पानी भर के सारे तो कहते रहे, सवेरे बस्ती वाले उठे ना खुश, सुरखड़ियाँ पटाखे ढोल, खुशी तो जश्न मनाया, बारिश आ गई, नाल वाली बस्ती थोड़े नाल केड़ी बस्ती है, वो बस्ती वो तू केले आ गए, उन्हें आख्या हजरत बस लगे, उन्हें आखिर पीर साहब दुआ की थी, तो बारिश रह गई, उन्हें आख्या हजरत साहब मेहरबानी फरमाओ, साड़ी दावत कबूल करो, साढ़े कोई बारिश को नहीं आई, पीर बैठाई लहर, उस आख्या आज शाम तक खाना तुआरे को, उन्हें चेलन हिकाई पोड़ रही,
او ٹھیک کھلا اس کے قبلہ تو 4 دن دا وقفہ کرو بدل بڑے تھکے ہوئے تے میں کہا تھا اتنی فرمائش آ گئی تے بدل ہوئے تھکے ہوئے اچھا حضرت صاحب کی فرمائش میں نہیں ٹال سکتا اللہ انہوں نے رنگ لاوے توڑے خیر پور خیر رامن میں حضرت صاحب کی فرمائش اور اس وقت میں نظم لکھی آئی پابندیاں دے باوجود پورے پاکستان میں پڑھی آئی لال مسجد سے کھلو کے پڑھی آئی اتنے ہاکی گراؤنڈ دے وچ لال مسجد تے ظلم ہوئے اس طور تے بہت بڑا ظلم آئی پاکستان مطلب کیا لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا اس نعرے تے بننے والے ملک دے وچ ایک اسلامی مدرسے ہوتے ایک اسلامی مسجد ہوتے ایک اسلامی فوج نے حملہ کیتا ہے بہت بڑی ٹریجڈی آئی بہت بڑا ظلم آئی میں اتنے خلاف احتجاج کیتا ہے پابندیاں دے باوجود اج میں اسے جذبے نال حضرت صاحب دے حکم دے پڑھتا پیا کہ 65 تے سن 71 دی یاد آ گئی ہے بچہ ہوتا ہی درد مند فوج دا قوم فوجی ترانے تے خوش تھی دی آئی ہر انداز آدھا ہی پسند فوج دا لوگ رو رو مسیح پر دعا منگتے ہیں یا الہی رکھے سر بلند فوج دا اج کسے بد نظر دی نظر نہ گئی جی یہ سلسلہ سارا بند فوج دا فوجیا شان ماضی دی عظمت بجا فوجیا شان ماضی دی عظمت بجا تیری صفا دی سازش پلیت آ گئی ہے کون گنسی تیرے سی سلامی تیرے تیری توپاں دی ذات مسیح آ گئی اور تے تو اللہ دا قرآن کچھ سی تے صحیح تیرے بیدا دی نے ہوتے تھین یعنی کدا دے ممبر تو بھی جھکی ہن زمبا کاری مرے چھوٹے تھین تے تے جنا دشمن دی فوج ہوتے کیوں نشانے تیرے کھوٹے تھین بات تیری ضرب معامل تیرے حملے بھی بنتی ہوا دی لاشاں دے ٹوٹے تھین اور جے برکش عزت خدا رکھی ہے وہ تو معصوم جنتی کلی ہوتی ہے ظالمہ تے اتنا بھی کہہ دسے نہیں ہوے دشمن دی تھی تدھی ہوتی ظالمہ تے اتنا بھی کہہ دسے نہیں ہوے دشمن دی تھی تدھی ہوتی ہے اور ڈکٹیٹرشپ دی بھی کوئی حد ہوندی ہے کیتی ہر ایک نشانی کھلائے تو سارے دفاع کر بتی تھیاں اج ساڈے تسلا تانی کھڑے سائلنس آپریشن دے گروپ وچ کربلا دی تو رہندا کہانی کھڑے اور 5 درجہ مدی بستی دھرتی ہوتے کیتی معصوماں دا بند پانی کھڑے اور تیری کردار کالے دی کالک پیچھے کسی شمت کسی جدید آکھنا بہت بڑی تے شہادت درجے تن ہو تمہیں تے کہتے شہید آکھنا اور اتنی بڑی عدالت ہو سی چھوٹے شاہاں دے دربار کوئی نہ ہوسن بس کہ گھاری دا حکم بنے اتے پھاتی دے فتکار کوئی نہ ہوسن اتے بش کی خوشامد نہیں کام بنی حکمت عملی دی ہتھیار کوئی نہ ہوسن نہ تے ٹی وی دے چینل دے کوڑ بنن اپنی مرضی دی اخبار کوئی نہ ہوسن اس دی بڑی عدالت ہو سی اس دی جام افسالی سینا دا لوگ بول سی بی آئی جی زمین قتلت تاکسی تیری وردی تے بھیڑا دا لوگ بول سی آخری روایت بیان کرنے پیا کائنات یہ 2 عظیم ہستیاں ہمارے سامنے بیٹھیاں دونوں کے درمیان گفتگو ہوئی ہے ہستیاں سن کے نو گفتگو سن کے نو پلے بھر کے نو بیرل کر دو فساد امت ختم ہو سکتا کائنات یہ 2 ہستیاں کون ہیں علی کو تکیا تے تک کے ہنس پہ نبی دے پہلے ولی دی گل ہے نبی دا پہلا ولی کون ہے ابوبکر صدیق یہ ولایت ابوبکر صدیق کی شروع کی ہے خلافت کی ابوبکر صدیق کی شروع کی ہے لیکن علی نے تکنا عبادت ہے علی نے تکنا